حضرت اسما بنت امیس نو بلایا وے، آپ نو بلا کے آپ نو فرمایا وے نی اسما اے تے مینوں دس جدوں عورت دا جنازہ لجایا جاوے پردے دا اہتمام اچھا کرنا ہوئے تے کس طریقے کیتا جا سکدا وے؟ اے تاں ہی کہنے ہیں جو بھی درے بطول کے منگتوں میں آ گیا، جو بھی درے بطول کے، جو بھی درے بطول کے منگتوں میں آ گیا، سمجھو میرے رسول کی نظروں میں آ گیا، سمجھو میرے رسول کی۔ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ دا وصال مبارک 3 رمضان المبارک بروز منگل 11 ہجری آپ دا وصال با کمال ہویا۔ سیدہ زہرا پاک سلام اللہ علیہا کھانا پکایا، حسنین کریمین دیاں زلفاں چ زیتون دا تیل لگایا، سرما لگایا، نہلا کے کپڑے پہنا کے کھانا تیار کر کے کھانا گود وچ بٹھا کے کھلا رہی نے۔ مولا کائنات آ گئے، ویکھیا آپ نے ویکھ کے حیران ہو کے پوچھیا یا سیدہ اج اینے سارے کام گھر دی صفائی ہوئی پئی ہے، کھانا پکیا پیا ہے، پانی بھریا پیا ہے، سارا اہتمام ہویا پیا ہے، اینے سارے کام کٹھے ہی؟ فرمایا علی پاک ایدے چ حکمت ہے یا کہ تہاڈی ساڈی جدائی دا ویلا آ گیا ہے۔ سیدہ کی وجہ؟ انج دیاں گلاں نہ کرو۔ فرمایا اج میرے ابا جان جناب محمد رسول اللہ علیہ السلام میرے سرانے کھڑے نے، میں ویکھیا ہے کہ حضور کدی ادھر ویکھدے نے، کدی ادھر، کدی ادھر، کدی ادھر، چاروں طرف تک رہے نے۔ میں عرض کیتی ابا جی اے اج کیسا عجیب منظر میں ویکھنی پیاں، میں تے تہاڈی جدائی دے وچ رو رو کے اینا روئیاں کہ مینوں سکون نہیں ملدا۔ تے نبیاں دے سلطان امام الانبیاء نے فرمایا بیٹی پریشان نہ ہو، وہ ویلا دور نہیں، میرے کول آن والی ہیں، تو میرے قریب آن والی ہیں۔ جڑی میں تینوں شنودی سنائی سی کہ تیے میرے بعد تو ہے جڑی سب تو پہلا میرے نہ ملاقات کرے گی۔ ادھر سیدہ زہرا سلام اللہ علیہا جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی زوجہ محترمہ نو بلایا وے، حضرت اسما بنت امیس نو بلایا وے، آپ نو بلا کے آپ نو فرمایا وے نی اسما اے تے مینوں دس جدوں عورت دا جنازہ لجایا جاوے پردے دا اہتمام اچھا کرنا ہوئے تے کس طریقے کیتا جا سکدا وے؟ آپ نے عرض کی تھی یا سیدہ میں حبشہ دے اندر ویکھیا وے، حبشہ دیاں عورتاں جڑیاں نے جدو فوت ہو جان انہاں دی میت نو اس طریقے دے نال ڈولی نما بنا کے او دے وچ میت نو رکھیا جاندا ہے، چاروں طرف کپڑے لپیٹ دیتے جاندے نے، چھڑیاں کھجور دیاں لگا کے اُتے پھر ایک چادر پا دیتی جاندی ہے، اس طریقے دے نال جنازہ اٹھایا جاندا ہے۔ سیدہ پاک آپ نو ادا بڑی پسند لگی، مشورہ بڑا پسند لگا ہے۔ آپ نے فرمایا جی اسما یاد رکھی میرا جنازہ میں جا رہی ہاں، میرا جنازہ جس ویلے جان دا ویلا آوے ایک تے مولا کائنات نو وصیت فرمائی، آکھیا وصیت ہے یا میرا جنازہ دن دے اجالے وچ نہیں بلکہ رات دے ہنیرے وچ لے جایا جاوے۔ دوسری میری وصیت ہے یا میرے بعد اپنے آپ نو تنہا محسوس نہ کرے آجے، اپنے آپ دے وچ روئے آجے نا۔ تیسری بات ہے یا میری وصیت کہ مینوں بھلا نہ دے آجے، میری قبر تے آندے جاندے رہے آجے، علی میرے بچیاں نال پیار کرے آجے، میرے بچیاں نو محبت دے آجے، میرے بچیاں نو رون نہ دے آجے۔ چند وصیتاں کیتیاں، فرمایا اس طریقے میرا جنازہ لے جایا جاوے، حتیٰ کہ سیدہ کائنات سلام اللہ علیہا نے فرمایا نہیں اسما حکم ہوئے، فرمایا تھوڑی دیر واسطے میں نو کلیاں چھڑ دے، غسل کیتا آپ نے، کپڑے تبدیل کیتے نے، فرمایا نہیں اسما ذرا تھوڑی دیر واسطے میں اپنے رب نال گلاں کرنا چاہنیاں، میں اپنے رب نال کچھ کلام کرنا چاہنیاں۔ آپ اندر تشریف لے گئیاں نے، بڑی جلدی دے نال میں گل مکاونا چاہنا وا، اندر جا کے سر سجدے وچ رکھ کے
سیدہ کائنات نے اپنے آستے نہیں منگیا، مسلمانوں جڑے مصطفیٰ تے درود پڑھن والے، جڑے نبیاں دے سلطان نال پیار کرن والے حضور دے سچے غلام نے، انہاں دے بارے ہاتھ چوک کے عرض کر دیاں نے مولا میں اپنے آستے بعد چ منگاں گی، یا اللہ میرے ابا جی دی امت دی خیر فرما دے، میرے ابا جی دی امت دی خیر فرما، اللہ میرے ابا جی دی امت تے رحم فرما، یا اللہ میرے تے رحم فرما۔ آخر کر سر سجدے دی اندر ادھر حضرت اسماء بنت امیس صدیق اکبر دی زوجہ محترمہ آپ نے بروں آواز دیتی، اے سیدہ یا سیدہ، پر آواز نہیں آئی، آوازہ جدو اندروں نہیں آیا یہ دروازہ کھولے آوے کی ویکھیا حضرت سیدہ فاطمہ زہرا دا وصال ہو چکے آوے، اور وصال بھی بڑے انمول طریقے نہ لوئے آوے، اسرائیل علیہ السلام نہیں آئے۔ آؤ میں وخانہ تفسیر روح البیان دیگر کتاباں دے وچوں جدو سیدہ کائنات دی روح قبض ہوئی ہے، اسرائیل نے قبض نہیں کی تھی بلکہ فقبض اللہ روحا، اللہ نے اپنی قدرت کاملہ والے ہتھاں نال جڑی او دی شایا نے شان نے انہاں نال روح کفسر انصری چوں نکالیے، آپ دا وصال ہویا، اللہ اکبر، آپ دا وصال ہویا، آپ دی وصیت دے مطابق چار پائی دا اوہی سلسلہ ڈولی نما بنایا گیا، چادراں چاروں طرف کھجور دیاں ٹہنیاں چاروں پاویاں دے نال لگا کے اوپر چادر لگائی گئی، رات دے اندھیرے وچ جنازہ لے جایا گیا، جنازہ پڑھایا کنے جیڑا چول کہندا نا علی دی صدیق دی بندی نہیں سی آپس وچ، آؤ کنے جنازہ پڑھایا ہے؟ کنز العمال 1، ریاض النظرہ 2، طبقات ابن سعد 3، مسند فاطمہ الزہرا امام سیوطی 4، چوں کتاباں دے حوالے نال میں بات عرض کرنا داتا صاحب دے دامن دا سہارا لے کے، کسے چ ہمت ہوئے تے اس گل دا جواب دے وے، بابانگے دہل اعلان کر رہا ماں انہاں چاراں کتاباں چ میں نہ وکھاواں تیرا عقیدہ میں قبول کراں گا، اگر میں وکھا دیواں تے جتھے علی علی کرنا ہے نا جعلی علی علی کرنا ہے، اوتھے صدیق اکبر دا پیار سینے چ وسا کے پھر علی علی کر۔ طبقات ابن سعد 1، کنز العمال 2، ریاض النظرہ 3، مسند فاطمہ الزہرا 4۔ وصال ہو گیا، جنازہ تیار ہویا، علی پاک نے حضرت ابو بکر صدیق دا ہاتھ پھڑیا، ہاتھ پھڑ کے آکھیا اے پیارے صدیق آؤ تسی مسلح تے کھلو کے سیدہ زہرا دا جنازہ پڑھاؤ۔ کنا جنازہ پڑھایا ہے؟ کچھ ہی بولنا، کنا جنازہ پڑھایا ہے؟ حضرت ابو بکر سیدہ زہرا دا جنازہ کنا پڑھایا؟ حضرت ابو بکر صدیق۔ زہرا دا خود جنازہ پڑھایا صدیق نے، زہرا دا خود جنازہ۔ ایک طبقہ ایتھے او سنیو چوراں دے نہ بھول جایا کرو، ایک طبقہ ایتھے بھی ہے جڑا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے ایڈی لمبی زبان کڈ کے بکواس بکدا ہے کہ نہیں جی سیدہ فاطمہ الزہرا نال ظلم ہویا، انہاں دا باغ جڑا ہے او جناب والا باغ فدق جڑا ہے او چھین لیتا گیا، اے کر لیتا گیا، او کر لیتا گیا۔ یاد رکھ لو سیدہ زہرا سلام اللہ علیہا آپ دا جنازہ حضرت ابو بکر صدیق نے پڑھایا وے، مولا علی شیر خدا نے آپ نو مصلی امامت تے کھڑا کیتا ہے، اور کیوں کھڑا کیتا ہے؟ علی پاک نے اے معتبر سمجھا ہے کہ اے او جے صدیق پاک جنہاں نو سارے صحابہ دا امام نبیاں دے سلطان نے آپ بنایا سی، جنہوں نبی آپ امام بناوے انہوں علی سیدہ زہرا دے جنازے دی امامت سونپ دے پینے۔ اس واسطے سیدہ زہرا سلام اللہ علیہا اللہ تعالیٰ آپ دی عظمت و شان، آپ دے فضائل و کرامات دا صدقہ اللہ حاضری قبول فرمائے۔